سارے سنن والے دوستاں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں اپنے دوستاں دا بہت شکریہ ادا کرنا کہ جنہاں میریاں پہلیاں داستاناں سنیاں تے پسند کیتیاں۔ اج میں جناب دی خدمت وچ اک بڑی دردناک داستان پیش کر رہیا، روپ تے بسنت۔ روپ تے بسنت دوویں خوبصورت نوجوان سن تے کھڑک سیاہ دے دوویں پتر سن۔ کھڑک سیاہ سنگلا دیپ دا راجا سی تے اوہدی رانی دا ناں روپوتی سی۔ تے روپوتی بیمار رہن لگ پئی تے راجا رانی دی اس حالت توں بڑا پریشان رہن لگ پیا۔ اوہنے بڑے وید حکیم بلائے۔ روپوتی زندگی دی بازی ہار گئی تے اوہ دنیا فانی توں کوچ کر گئی۔ روپ تے بسنت اپنی ماں دے مرن تے بہت روئے تے راجا کھڑک سیاہ وی روپوتی دے غم دے وچ غمناک رہن لگ پیا۔ وقت گزردا گیا۔ اک دن اوہدے وزیراں نے اوہنوں مشورہ دتا، توں دوسری شادی کر لے تاں جے اوہ اس غم چوں باہر آ سکے۔ آخرکار راجا شادی کرن لئی تیار ہو گیا۔ اوہدی شادی اک 18 سال دی خوبصورت لڑکی نال ہو گئی، جیہدا ناں چندروتی سی۔ روپ تے بسنت جوانی دی پوڑی چڑھ رہے سن۔ چندروتی کھڑی کلی وانگوں نازک تے ملوک سی۔ راجا کھڑک سیاہ ادھکڑ عمر وچ اپڑ گیا سی۔ چندروتی راجے کولوں خوش نہیں سی۔ جدوں وی اوہ روپ تے بسنت نوں ویکھدی سی، اندروں اندری تڑپ جاندی سی۔ اوہ کسے نہ کسے طرح اوہناں دوواں وچوں کسے اک نوں اپنے جال وچ پھسانا چاہندی سی۔ تے روپ نوں شکار کھیڈن دا شوق سی تے بسنت کبوتر اڈان دا شوقین سی۔ اک دن بسنت دا کبوتر اڈ کے رانی چندروتی دے محلاں دی کھڑکی تے جا بیٹھا۔ چندروتی نے کبوتر پھڑ لیا تے ٹوکری تھلے ڈھک دتا۔ روپ اپنا کبوتر لین جاندا ہے، چندروتی دے محلاں تے گیا۔ چندروتی اوہنوں کبوتر دین دے بہانے اپنے کمرے وچ لے جاندی اے۔ اوہنوں اپنے پلنگ تے بٹھا کے تے اوہدے نال مٹھیاں مٹھیاں گلاں کردی اے تے روپ نوں کی کہندی اے تے صادق بھٹی دسدا اے اوہ کی کہندی اے۔ رانی ویکھ بسنت نوں تے ہو گئی بڑی حیران۔ کہندی سینے لگ جا، تیرے سوہنے نین پران۔ میں بھری جوانی تڑپدی، راجے کر چھڈی ویران۔ انج دوویں ہوئیے راجیا، توں تیر تے میں کمان۔ تیرا سوہنا جوبن ویکھ کے میرا قائم نہیں رہیا مان۔ ساڈی سوہنی جوڑی راجیا، اسیں دوویں بھر جوان۔ اگوں بسنت ایہہ گل سن کے بڑا حیران ہو جاندا ہے تے چندروتی نوں کی کہندا ہے؟ کی آکھے ماتا میریے، نہیں تینوں دیندا زیب۔ نہیں چنگا میرے باپ نال نی تیرا کرن فریب۔ توں ماتا میری دھرم دی، کیوں لگی اے دھرم گوان؟ ہتھ جوڑ بسنت آکھدا، کیوں لگی اے جرم کمان؟ آ چندروتی بسنت نال ایہہ گل کردی اے۔ اوہ کیہڑی کردی اے؟ کہن لگی، توں مینوں بڑا چنگا لگنا ایں تے میں تینوں جدوں ویکھنی آں، میرے بدن وچ بجلی دیاں لہراں دوڑ پیندیاں نیں تے توں میرے نال دوستی کر لے تے میں تینوں بڑا خوش رکھاں گی۔ تے بسنت نے کہیا، توں میری ماں لگنی ایں تے ماواں پتراں نال انج گلاں نہیں کردیاں۔ چندروتی کہن لگی، جے توں میری گل نہ منی، میں تینوں بڑی اس گل دی سزا دیواں گی۔ تے بسنت اوتھوں چلا جاندا ہے۔ رانی چندروتی ٹٹی جیہی منجی لے کے بہہ جاندی اے تے راجا کھڑک سیاہ جدوں آؤندا ہے، چندروتی دا حال ویکھ کے اوہنوں پچھدا ہے، تینوں کی ہویا ہے؟ چندروتی دسدی اے تے اوہ کی دسدی اے، آ تے صادق بھٹی پیش کردا ہے، کس طرح کردا ہے۔ وے تیرے پتر بسنت نے پھڑ لئی میری بانہہ۔ تیرے پتر بسنت راجا پھڑ لئی میری بانہہ۔ میں آکھیا چھڈ دے بچیا، میں لگنی آں تیری ماں۔ کہن لگا اوہ مینوں، چندر کریں نہ اج توں نانہہ۔ مینوں سٹ لیا اوہنے پلنگ تے، میں ہتھ چھڈایا تاں اوہنے پاڑے کپڑے گل دے۔ اوہنے پاڑے کپڑے گل دے، میں دوہری ہوندی جاں۔ اوہ پھڑ پھڑ مینوں کھچدا تے لے لے میرا ناں۔ انصاف کریں جے رج آوے، میں تے بچدی تاں۔ ہور کیہڑے دربار تے میں جا فریاد سناں۔ راجہ کھڑک سیاں اینی گل سن کے رانی چندروتی نوں کہن لگا، میرا پتر انج دے کم نہیں کر سکدا۔ رانی چندروتی کہن لگی، جے تینوں میری گل تے یقین نہیں تے میں پھاہ لے کے مر جاں گی۔ میں بے شرمی دی زندگی نہیں جی سکدی۔ راجہ کہن لگا، ایہہ فیصلہ کل دربار وچ ہووے گا۔ دوسرے دن دربار لگا تے راجہ کھڑک سیاں سپاہیاں نوں کہن لگا، بسنت نوں میرے پیش کرو۔ روپ بسنت پیش ہو جاندے نیں۔ راجہ کہندا بسنت نوں، مینوں تیرے تے ایہہ امید نہیں سی۔ راجے نے بسنت نوں گل سنن توں بغیر اوہنوں دیس نکالے دا حکم دے دتا۔ روپ نے بسنت نوں کہیا، میں وی تیرے نال جاواں گا، اج تیرے نال ہوئی اے، کل میرے نال وی ہووے گی۔ آ دوویں بھائی کھڑک سیاں دی بادشاہی وچوں نکل جاندے نیں۔ اوہ کسے دوسری بادشاہی وچ چلے جاندے نیں۔ اوہ جنگلاں وچ رلدے پھردے نیں۔ اک رات نوں سوں جاندا اے تے اک جاگدا اے۔ انج اوہناں نوں کئی دن بیت گئے۔ اک رات روپ ستا سی تے بسنت جاگدا اے تے بسنت نوں سپ وڈھ جاندا اے۔ زہر چڑھن دی وجہ توں اوہ بے ہوش ہو جاندا اے تے روپ اٹھ کے ویکھیا تے اوہ بڑا پریشان ہو جاندا اے۔ اوہ سمجھدا اے کہ بسنت مر گیا اے۔ آ تے روپ اوتھے کی کہندا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ ہاں جی۔ اٹھ کھاں ویرا میریا، اٹھ کھاں ویرا میریا، توں چھڈ نہ میرا ساتھ۔ توں سویں میں جاگساں ساری ساری رات۔ کیوں نئیں ویرا بولدا، کر میرے نال بات۔ ایتھے میرا وارث کون اے، توں تے رب دی ذات۔ آ روپ دیاں اکھاں وچ اتھرو آ جاندے نیں تے اوتھوں کیہڑی گل کردا اے۔ اوہ بھرا نوں بلاندا اے تے اوہ نہیں بولدا۔ اوہ سمجھدا اے بسنت مر گیا اے۔ اوہ کفن دفن دا انتظام کرن لئی شہر جاندا اے۔ مگروں اک فقیر اوتھے بسنت نوں ویکھدا اے تے اوہدی آ کے نبض چیک کردا اے۔ نبض اوہدی چلدی ہوندی اے۔ اوہ اوہنوں چک کے اپنی کلی وچ لے جاندا اے، جڑی بوٹیاں دے نال اوہدا علاج کردا اے تے بسنت اٹھ کے بہہ جاندا اے۔ اودوں روپ جدوں واپس آؤندا اے، اوہ آ کے ویکھدا اے تے بسنت اوہنوں نظر نہیں آؤندا تے روپ سوچدا اے بسنت نوں جنگلی جانور کھا گئے نیں۔ اوہ شہر واپس چلا جاندا اے۔ اس توں بعد کی ہوندا اے، ایہہ اسیں تہانوں اگلے حصے وچ دساں گے۔ صادق بھٹی نوں تے لالہ جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں جس دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔